ایہہ روح کلبوت دا ذکر سارا، نال عقل دے میل ملایا ای۔ وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ کے خوب سنایا ای۔ وارث شاہ 1722 وچ پنجاب دے علاقے شیخوپورہ دے قریب جنڈیالہ شیر خاں چ پیدا ہوئے۔ وارث شاہ پنجابی زبان دے اک مہان صوفی شاعر نیں۔ اک تحقیق دے مطابق انہاں دے والد محترم دا نام قطب شاہ سی، پر سید تنویر بخاری ہوراں دی تحقیق دے مطابق انہاں دے والد دا ناں سید گل شیر شاہ سی تے والدہ دا ناں کمال بانو سی۔ وارث شاہ نے ابتدائی تعلیم اپنے آبائی پنڈ چوں حاصل کیتی تے مگروں قصور ول ہجرت کر گئے، جتھوں مخدوم غلام مرتضیٰ یا غلام محی الدین نامی توں فیض حاصل کیتا۔ اس توں بعد اوہ پاکپتن تشریف لے گئے، جتھے بابا فرید دے آستانے توں وی فیض یاب ہوندے رہے۔ وارث شاہ اپنے زمانے دے عالم فاضل سن۔ اوہ اپنے ویلے دیاں ریتاں رسماں توں چنگی طرح واقف سن۔ پنڈتاں، جوگیاں تے سادھوآں دی واقفیت دے نال نال اوہ طب، رات، نجوم تے تصوف دے وی ماہر سن۔ ایہدے نال نال عربی، فارسی تے ہندی توں وی چنگی طرح واقف سن۔ وارث شاہ پاکپتن توں 12 کلومیٹر دور ملکہ ہانس چلے گئے، جتھے اوہ اک نکی جیہی مسجد دے حجرے وچ رہندے رہے۔ اس گل دا کوئی خاص ثبوت نہیں ملدا کہ انہاں ہیر توں علاوہ وی کوئی کتاب لکھی، پر ایہہ وی کوئی منن والی گل نہیں، کیونکہ ایہہ وی کہیا جاندا ہے کہ قصیدہ بردہ دی شرح، اشترنامہ تے نصیحت نامہ جیہیاں کتاباں وی لکھیاں نیں۔ وارث شاہ نے پاک پری دے کردار نوں الیکیا تے کجھ لوکاں دا خیال سی کہ جدوں اوہ ٹھٹھہ نامی اک پنڈ چ ٹھہرے تے اوتھے اک مسجد وچ امام ہو گئے، جتھے اک لوہار دے گھروں روٹی آندی سی۔ اس لوہار دی دھی یا بیوی دا ناں پاک پری سی، جیہدے نال وارث شاہ نوں عشق ہو گیا۔ لیکن ایہہ گل دل نوں نہیں لگدی، کیوں جے اگر ایہہ گل ہوندی تے پاک پری وی اج سوہنی تے سسی دے قصیاں طرح مشہور ہوندی۔ ایسے لئی کجھ سوجھواناں تے دانشوراں نے آکھیا ہے کہ پاک پری توں مراد بھاگاں والی عورت ہے۔ جے پاک پری معشوقہ ہوندی تے اوہنے ہیر دا چولا پایا سی تے ہیر دی ماں نوں پاک پری کیوں آکھیا؟ وارث شاہ نے جدوں ہیر لکھ لئی تے اپنے استاد کول لے گئے، انہاں ویکھیا تے اس تے غصے دا اظہار کیتا تے نالے آکھیا کہ بلھے شاہ نوں پڑھایا تے اوہ سرنگی پھڑ لئی، تینوں پڑھایا تے توں ہیر لکھ چھڈی۔ فیر حکم دتا کہ چل سنا تے سہی، توں لکھیا کی ہے؟ وارث شاہ نے پڑھیا کہ ایہہ روح کلبوت دا ذکر سارا، نال عقل دے میل ملایا ای۔ وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ کے خوب سنایا ای۔ کجھ لوکاں دا کہنا ہے کہ استاد ہوراں دے سینے اک بھانبڑ بل پیا۔ انہاں شاگرداں نوں آکھیا کہ میرے سر تے پانی پاؤ۔ وارث شاہ نوں آکھیا، وارث، توں مونجھ دی رسی وچ موتی پرو چھڈے نیں۔ وارث شاہ فطرت شناس وی سن تے قصہ گوئی دے فن توں وی خوب واقف سن۔ آپ نے اپنے شعراں وچ معاشرتی زندگی دا نقشہ بڑے سوہنے انداز نال کھچیا ہے۔ ایہدے نال نال عاشقاں دے راز و نیاز، سوز و گداز، دوستی دشمنی، دکھ تے خوشی نوں جس سوہنے تے وکھرے انداز چ بیانیا ہے، اوہ وارث شاہ نوں ادب دے اسماناں تک لے جاندا ہے۔ وارث شاہ نوں شیکسپیئر توں وی وڈا لکھاری کہیا جاندا ہے۔ وارث شاہ دی کتاب ہیر وارث شاہ امر ہو جان والی کتاب ہے۔ لندن دی اک عدالت وچ ادھم سنگھ باوے نوں جدوں قتل دے مقدمے چ پیش کیتا گیا تے اوہنے سونہہ کھان لئی گرنتھ صاحب دی تھاں ہیر وارث شاہ منگوائی۔ وارث شاہ 1798 وچ 75، 76 سال دی عمرے ملکہ ہانس، ضلع پاکپتن وچ فوت ہو گئے۔ انہاں دا دربار اج وی انہاں دے آبائی پنڈ جنڈیالہ شیر خاں وچ موجود ہے، جتھے اج وی ستمبر دی 23، 24، 25 تاریخ نوں میلہ لگدا ہے۔